لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها المدثر قم فأنذر ربك فكبر صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الہدیٰ فخر انسانیت محسن اعداء حبیب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے، پیارے پیارے بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں، جناب دے سارے دوستاں دے اسرار نال پہلی مرتبہ اور آخری مرتبہ جناب دے سامنے میں حاضر ہاں۔ اج ذبح کر لو تے تاں بھی ٹھیک ہے، غصہ ہن ختم ہو گیا ہے، لیکن آئندہ تو زیادتی نہ کرن دا وعدہ کر لو۔ چلو ٹھیک ہو گئی گل۔ اج کل مسئلہ ہے کہ کسی دا جرم واضح کرنا بھی بہت بڑا جرم ہے، کسی دے اعتماد کرنا بھی کبیرہ گناہ ہے، کی کرے بندہ، جاوے کدھر؟ اچھا جناب چلو ٹھیک ہے، ادھر ویکھیا جی ذرا، میرے اور تہاڈے پیارے محبوب محمد، ہوں تمیز کا ٹائم تے ختم ہو گیا، تمیز تے بج گئی جڑی بجنی سی، بج گئی نا تمیز۔ اللہ اکبر، یہو جی تمیز شاید بجے بھی نہ دوبارہ۔ اللہ اکبر، ادھر ویکھیا جدرا جی جی، میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 40 سال دے قریب قریب ہے۔ میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم، سب کہہ دو بھائی صلی اللہ علیہ وسلم، قوم دے غم دے اندر میرے نبی متفکر رہنے لگ گئے۔ اللہ دے پیارے نبی غار حرا دے اندر تشریف لے جاندے، امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو ستو بن دے دیاں، کھجوراں تھیلی چ پا کے تھما دے دیاں، جویں دانے تے چنے بھن کر کے میرے نبی نو دے دیندیاں، مشکیزہ پانی دا بھر کے دے دیندیاں۔ اللہ دے پیارے نبی جی کئی روز تک غار حرا دے اندر اللہ دی عبادت اندر مشغول تے مصروف رہنے لگ گئے۔ 40 سال میرے نبی دی عمر مبارک ہوئی، اللہ دا ناموس فرشتہ آیا، حضرت جبریل علیہ السلام تشریف لے آئے، میرے نبی سونے نو کہندے نے جی نال تے گھٹ دے نے سینے نال لا کے دبوچیا، نال آکھیا اقرا۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو حضرت جبریل ایویں گھٹتے نے سینے نال لا کے میرے نبی نو ایویں پسیجیا، میرے نبی نو گھٹیا تے نالے عرض کر دینے اقرا یا محمد صلی اللہ علیہ وسلم، سونےو پڑھو۔ اللہ دے پیارے محبوب فرما دینے مانا بقارین، میں تے پڑھیا ہویا نہیں، میں کی پڑھا، یہ دا کی مطلب پڑھیا ہویا نہیں، یعنی کسی انسان کو نہیں پڑھیا۔
ان پڑھ نہیں یہ ترجمہ کرنا، نہ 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 نہ، میرے پیارے محبوب اتنا پڑھے سن کہ شاید کوئی اللہ دی مخلوق وچوں پیارے محبوب جتنا پڑھیا ہوئے، شاید حضرت جبریل نو بھی انہاں باتاں دا نہیں پتا جنہ باتاں دا سونے محبوب نو پتا کہ الہام بھی وہی ہے، اللہ دی طرفوں الہام بھی وہی ہے۔ میرے نبی نو الہام بھی کیتا جاندہ سی، جبریل نو انہاں گلاں دا پتہ ہی نہیں، یعنی جبریل بھی اتنا نہیں جان دے جتنا سونے محمد جان دے، اتنا پڑھے رے پیارے نبی، لیکن کسی انسان کو لو ہے جہاں ترجمہ ہوں یاد رکھنا ہے، بھولنا نہیں۔ جناب اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ما انا بقاری، میں کسی انسان کو پڑھیا ہویا نہیں، میں کی پڑھا؟ حضرت جبریل دوسری مرتبہ گھٹ دینے نالے پڑھنے داخ دینے، میرے نبی نے پہلے والا جواب دیتا ہے، تیسری مرتبہ حضرت جبریل ایویں میرے نبی نو گھٹیا حتی بلغ من الجہدہ، گھٹیا تے چنگی طرح گھٹیا، میرے نبی نو چھڈیا تے میرے نبی نے پڑھنا شروع فرمایا، اقرأ بسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرأ وربک الاکرم الذی علم بالقلم، علم الانسان ما لم يعلم۔ جدو تک جبریل گھٹ داریا میرے نبی نو پڑھنے دا کہندے رہے حضرت جبریل، مگر پیارے نبی نے نہیں پڑھیا، حضرت جبریل نے چھڈیا تے میرے نبی نے کیوں پڑھنا شروع فرمایا؟ اس واسطے کل کوئی مرزا دجال غلام احمد قادیانی ملعون نو نبی منن والا انج آکھدا پھرے جی تہاڈا نبی وی تے کسے دا پڑھیا ساڈے نبی نے کسے کولوں پڑھ لیا تھے تاں کی ہویا؟ اللہ فرمایا نہیں نہیں، میرے نبی نے ادو تک نہیں پڑھیا جدو تک جبریل پڑھاوندا رہیا، ادو پڑھیا جدو میں رب نے پڑھایا۔ اللہ اکبر۔ تسی کہو کہ دلیل مکمل نہیں ہوئی کیوں؟ ختم نبوت کانفرنس سے آخر سے چلو تھوڑا جا ہو جائے۔ میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم حضرت جبریل نال قرآن پاک دا دور فرمایا کردے سن، کیوں جی رمضان المبارک دے مہینے دے اندر حضرت جبریل تشریف لیا کر دے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم پڑھ دے، حضرت جبریل سنے ہی جا رہے ہوندے سن، جدو جبریل پڑھ دے میرے نبی سنے بھی جا رہے ہوندے سن، سنی بھی جاندے سن، نال پڑھی بھی جاندے سن۔ اللہ سونے نے فرمایا لا تحرک به لسانک لتعجل به إن علينا جمعه وقرآنا فإذا قرأناه فاتبع قرآنا ثم إن علينا بیانا۔ سونے قرآن تواڈے سینے دے اندر جمع فرمانا ساڈا کام، نازل فرمانا تے ساڈا کام، سینے دے اندر محفوظ فرمانا تے ساڈا کام۔ وَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَا، جدو پڑھنا چاہو گے پڑھا بھی دیاں گے، پڑھنا پڑھانا تے آسان ہے۔ ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانَهُ، بیان بھی کرا دیں گے۔ سونے میرے نبی صلی اللہ علیہ وسلم پہلی وہی تو فارغ ہو کے آپ گھر تشریف لے آئے، پیارے نبی گھبرائے پریشان، اللہ دے پیارے محبوب فرما دینے خدیجہ زملونی خدیجہ میرے تے کمبل پوا، میرے تے چادر اڑا۔ بخاری شریف دے الفاظ نے، میرے نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے خشیت علی نفسی، مینوں اپنی جان دا خطرہ لائق ہو گیا ہے۔ حضرت خدیجہ نالے تے کمبل پوائی جا رہی نے، نالے جناب دلاسے تے تسلیاں دیتی جا رہی نے۔ انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین على نوائب الحق کلا واللہ ما یخزیک اللہ ابدا۔ سونیا
صلہ رحمی کرنے والے، یتیماں دے بوجھ اٹھانے والے، مسکیناں یتیماں دے سراں تے دست شفقت پھیرنے والے، مہماناں دیاں مہمان نوازیاں فرمانے والے، حق بات تے ڈٹ جانے والے، سونےو میں قسماں کھا کے آکھنی ہاں پہلے گل یہ تو شروع ہوئی ہے کہ کلا واللہ کلا واللہ ما یخزیک اللہ ابدا۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم، میرے نبی پیارے محبوب پیغمبر میں چادر اڑا دیتی گئی، حضرت لمبی تان کے سو گئے۔ آسمان والے نے فرمایا یا ایھا المدثر قم فانذر ربک فکبر۔ سونےو چادر اوڑھنے والے میرے پیغمبر اٹھ کھڑے ہو، سونےو اٹھ پو اور ربک فکبر، اپنے رب دی بڑائی بیان فرماؤ۔ میرے پیارے محبوب اٹھے، آسمانہ والے دا حکم من کے، اللہ دا حکم سننے دے بعد انج میرے نبی اٹھے، انج کمر بستہ ہو گئے کہ میرے نبی اللہ دے دین دی دعوت واسطے ساری زندگی اٹھے رہے۔ اللہ اکبر۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر تبلیغ شروع فرمائی، لیکن مکے دے لوگاں نے کوئی اثر قبول نہ کیتا، چند لوگ مسلمان ہوئے۔ یہ بعد پیارے نبی 10 سال میرے نبی تبلیغ فرما دے رہے۔ یہ بعد آپ نے ارادہ فرمایا چلو طائف دے بازاراں دے اندر ان لوگاں نو جا کے دین دی بات کریے۔ پیارے نبی جون جولائی دا مہینہ ہے، جون جولائی دا، عرب دے تپدے تے سڑدے بلدے پہاڑ نے اللہ دے پیارے نبی نے 120 میل پیدل سفر فرمایا۔ حضرت زید بھی میرے نبی دے نال نے۔ میرے آج کل دا اگر کلومیٹر دا حساب لگایا جائے 200 پونے 200 کلومیٹر میرے نبی پیدل سفر فرمایا۔ جس قبیلے دے کولوں گزردے میرے نبی واز فرماندے، بلاخر میرے نبی جناب عمر بن عمیر ثقفی او دے جناب عمیر ثقفی دے جناب بیٹیاں دے کول جو سردار نے انہاں کول میرے نبی تشریف لے گئے۔ اے جناب پہلے ایک دا نام عبد یا لے، دوسرے دا نام مسعود ہے، تیسرے دا نام حبیب ہے۔ میرے نبی کلے کلے نو جا کے اللہ دے دین دی بات دسی، دعوت میرے نبی نے دتی ہے، مگر انہاں ساریاں نے انوکھے جے جواب دے چھڈے نے۔ ایک کہندا ہے میں غلاف کعبے دا چاک کراں، کعبے دا پردہ پھاڑاں جے اگر اللہ نے تینوں نبی بنایا ہو۔ بڑا جرم سمجھتے سن، کی مطلب نبی ہے ہی نہیں۔ یہ نہیں کہندا کہ جی اللہ نے تینوں نبی بنایا ہوئے تو میں کلمہ پڑھ لواں، کیوں جی؟ اللہ اکبر، اللہ اللہ۔ دوسرا کہندا ہے تیرے علاوہ اور کوئی اللہ نو نبی بنان واسطے لبیا نہیں، اور نہیں کو لبیا جی اللہ دے نبی بڑے دل برداشتہ ہوئے۔ اور تیسرا کہندا ہے میں تیرے نال گل ہی کرنا نہیں چاہتا، اگر تو اللہ دا نبی ہے تیری گل رد کرنا خطرناک ہے، خطرے تو خالی نہیں۔ یہ تو جھوٹا آدمی ہے تے جھوٹے نال تے گل کرنی چاہیے نہیں ہے۔ میرے نبی دل برداشتہ ہو کے اٹھے، اٹھتے ویلے سونے آقا نے صرف اتنی بات آکھی، آپ فرماؤندے نے بس جو تساں لوگاں نے آکھیا جو کیتا اینوں پس پردہ ہی رہن دینا۔ میرے نبی دا مطلب ہے سی شاید دوسرے لوگ بھی انہاں دے پیچھے چل کے بھیڑ چال والا مسئلہ ہی نہ بنا دین۔ الغرض میرے نبی جتنے جاندے انہاں نے ڈھنڈورا پٹیا ہے، جناب آ گیا ہے نواں دین لے کے، کسے نے میرے نبی دی گل نہ سنی۔ جن نال میرے نبی نے بات کی تھی، ہر کوئی دور تو دور، ہر کوئی کہندا نکل جا ساڈے شہر وچوں فساد پاندا پھرنا ہے۔ میرے نبی نے جدوں واپسی دا ارادہ فرمایا، انہاں ظالماں نے لڑکیاں نو منڈیاں تے بادشاہ نو مگر لا دیتا ہے۔ میرے نبی نو گالیاں نکال دے ہوئے، سیٹیاں بجاندے ہوئے، تالیاں بجاندے ہوئے، میرے نبی نو مذاق کردے ہوئے ایویں روڑے تے پتھر لے کے میرے نبی دے پیچھے ہو لیندے نے۔ اللہ دے پیارے نبی اس عمر دے اندر 50 سال دی عمر میرے پیارے محبوب دی، اس عمر دے اندر میرے نبی نو اگوں اگوں لا
لا کے بجایا جا رہا ہے. میرے پیارے نبی دوڑ ادھروں پتھراں دی بارش شروع کر دیتی ہے. ویکدیاں اتنی بھیڑ ہو گئی کہ لین لگ گئی. حضرت زید ہر آن والے پتھر دے اگے آن دی کوشش کرتے ہیں مگر ایک پاسوں پتھر زید اپنے سر سارے ہی لے لوے جان دا نذرانہ پیش کر دے مگر ہر پاسوں پتھر آ رہے نے. زید دا سر مبارک ایویں جناب زخمی پتھراں نال میرے نبی نو اتنے پتھر پے, میرے نبی نو اتنے پتھر وجے نے. اللہ دے پیارے نبی ایویں نڈال ہو کر کے آپ نے دشمن دے باغ اندر بنا لینے تے آپ مجبور ہو گئے. اب نائے ربیہ دے بیٹیاں دا باغ جو گو قریشی نے میرے نبی جا کے انگوراں دی بیل تھلے آپ صلی اللہ علیہ وسلم اوتھے بے ہوشی دی عالم اندر تھوڑا جا میرے نبی صلی اللہ علیہ وسلم نو ماڑا جا پاکا ہویا. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اپنے رب نال گلاں کرن لگ گئے. کردے نے اللہم الیک اشکو ضعف قوتی وقلت حیلتی وغوانی علی الناس. اللہ سونیا, اللہ جی اللہ سونیا ہے جی میں تیرے سامنے شکوا کرنا اپنی کمزوری دا, اپنی بے بسی دا, اپنی لاچاری دا. وَأَوَانِي عَلَى النَّاسِ اللہ سونیا ہے جی اپنی لوگاں دے سامنے بے قدری دا شکوا تیرے حضور کرنا ہے جی. یا رب المستضعفین وانت ربی سبحان اللہ. اے غریباں دا رب اللہ سونیا وانت ربی میں محمد بھی غریب ہاں اللہ تو میرا بھی رب ہے. اللہ تیرے سامنے عرض کرنا الا من تکلنی بعید یتجغمنی. اللہ یہ لوگاں دے مینوں سپرد کر چھڑیا ہے کہ جڑے میرے نال ترش روی نال پیش آندے نے. یا اللہ ام الی عدو ملکتہ امری, یا ایک ہو جے بگانے دے سپرد اے ہو جے دشمن دے سپرد مینوں کر دیتا ہے جنوں تو میری زندگی دا مالک بنا چھڑے. اللہ اکبر. اتنے درد بھرے آنسواں نال میرے نبی الفاظ بول دے نے. لمبی دعا ہے آخر تے میرے نبی کہندے نے لکل عقبا حتی ترضا. اللہ تیرا نبی مارا کھاندا ہی رہے گا. اللہ تیرا نبی پتھر کھاندا رہے گا, لوگوں روان ہوندا رہے گا, اپنی انسلٹ کرواندا ہی رہے گا. حتی ترضا, حتی جدوں تک تو راضی ہو جائے گا. اللہ یہاں تک کہ اللہ تو راضی ہو جائے. میرے نبی صلی اللہ علیہ وسلم انجاک رہنے اللہ فرماتے ہیں سونیا بس بس میرے محبوب او وقت آن والا ہے وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. تیرا رب تینوں اتنا دے گا, اتنا نوازے گا کہ سونیا تو راضی ہو جائے گا. اللہ اکبر. اللہ یہ تو میرے تے تیرا غضب نہیں ہے, یہ تو میرے نال ناراض نہیں ہے. یہ مارا کھانا پتھر کھانا لوگوں لوان ہونا ہے سودا مہنگا نہیں ہے. اللہ جب مارا مروا کے اللہ میری توہین کروا کے انہاں ظالماں کولوں گالیاں نکلوا کے سیٹیاں کالیاں بجوا کے اللہ جے تو راضی ہونا چاہنا ہے تے میں محمد حاضر ہاں.
اللہ اکبر. میرے نبی صلی اللہ علیہ وسلم لوٹ کے بہ گئے. ادھروں ابنائے ربیہ دے بیٹیاں نے ویکھیا, کہندے نے چلو ہے تے اپنا خون تے ہے نا. انہوں نے جذبہ قرابت خون والا جوش ماردا ہے. کہندے نے جا اپنے غلام عداس غلام نو بلایا, عیسائی غلام نو بلایا. کہندے نے ہے تے ساڈا قریشی مگر دین پیو دادے دا چھڑ گیا ہے, تے لہذا انہوں جا کر کے اے انگوراں دا گچھا بطور گفٹ دے کر کے آ. سانو بتاؤ او صدقہ قبول نہیں جے کردا. صدقہ اے نبی جڑا اے نبی جڑا ہے جھوٹا دجال دنیا دا جان دا کانا ہے جی, اے تے پڑھیا ہی صدقے تے سارا خاندان ہی صدقے تے پڑھدا پیا. اللہ اللہ نبی سونا صدقہ قبول نہیں کردا. اللہ اکبر. ایک گفٹ لے کر کے عیسائی غلام میرے نبی کو لایا, انگوراں دا گچھا بطور گفٹ اور بطور ہدیہ پیش فرمایا. اللہ دے نبی نے کھان لگیا ہاتھ اگے بدھایا, اگے ہاتھ کیتا بسم اللہ پڑھ کے. یہ کہندا ہے جی یہو جہا کلام پہلے کدی سنیا نہیں اس علاقے دے بولنے لوگ نہیں جانتے, نہیں یہو جہا کلا کھانا کھان لگیا نہیں بولتے. آپ نے فرمایا تو کون؟ کہندا ہے میں عیسائی ہاں, عداس میرا نام ہے. آپ نے فرمایا کتوں دا رہن والا؟ کہندا ہے جی نینوا بستی دا باشندہ, نینوا بستی چ رہن والا. آپ نے فرمایا اچھا وہ نینوا بستی میرے بھائی یونس بن متا دی. وہ فوری طور تے یکدم اتنی گل سن کے کہندا ہے جی تسی کیویں جانتے ہو؟ تسی تو ادھر گئے ہی نہیں, نینوا بستی دے کس طرح واقف, حضرت یونس بن متا دے کیویں واقف؟ آپ نے فرمایا اللہ دے بندے یونس علیہ الصلوۃ والسلام میرے بھائی سن, اللہ دے پیغمبر سن, میں بھی اللہ دا نبی ہاں. اتنی گل کہی تے عیسائی غلام میرے نبی دے اتنے جھک پیا, حضرت دا سر چومن لگ گیا, ہاتھ پیر چومن لگ گیا. وہ دوروں ویکھدے نے کہندے نے او ساڈا عتبہ تے شیبہ, انہوں نے ویکھیا کہندے نے او ہو ساڈا غلام بھی بگاڑ دیتا. جدوں انہاں دے کول گیا نا غلام, کہندے نے او کم بختا تینوں اسی انگوراں دا گچھا دین کلیا, او تیرے تے انہیں جادو چلا دیتا, کی کیتا انہیں؟ تو وہ ہاتھ پیر چومنے شروع کر دیتے, وہ ہی ہو کے رہ گیا. یہ کہندا نہیں نہیں گل یہ نہیں, کہندا ہے اس انسان نے مینوں یہو جی بات بتائیے کہ نبی تو علاوہ بتلا سکتا ہی کوئی نہیں, نبی تو علاوہ کوئی نہیں دس سکتا. نالے ہوتے اللہ دی دھرتی تے اتنا عظیم ہے کہ اس جیسا اج تک آیا بھی. یہ جدو دھرتی دے لفظ آئے گا تے جملے میرے ذہن چ, حالانکہ میں شاعر نہیں, جملے ذہن دے وچ ایویں اتفاق نال بنتے چلے گئے. گل نہیں مکنی سی اج, لیکن ہن مکانے آ تہاڈا امتحان نہیں لیندے. ہر بندہ ہن امتحان دین لگ جاوے تے لین لگ جاوے تے گل ٹھیک نہیں. کوئی کسے کسے نو زیب دیندا ہے, امتحان لینا تے دینا بھی کوئی جاندا ہے. نہ نہ لین جاننے نہ دین جاننے. پر کیا میں عرض کرنا اللہ اکبر. اللہ تے جناب میں لکھیا میرے اللہ سونے دی دھرتی تے, میرے اللہ سونے دی دھرتی تے آیا بن کے لالن گنائے. میرے اللہ سونے دی دھرتی تے ہیرا موتی لالن گنائے. والضحى والليل ياسين طغى, والضحى والليل ياسين طغى, ألم نشرح سنا سینائے. میرے اللہ سونے دی دھرتی تے سریکیاں وال جاواں گا, میں کہاں گا میرے اللہ سائیں دی دھرتی تے, میں دے اللہ سائیں دی دھرتی تے سہیرا موتی لالن گنائے. میں دے اللہ سائیں دی دھرتی تے پہلا بند او دی ریس کرن لئی جمیا چن, اس دھرتی تے کوئی لال نہیں.
جیدی عمر دی قسم اللہ کھاوے او دی جگ وچ اور مثال نہیں کی کم کستوری عنبر دا کی کم کستوری عنبر دا ایسا خوشبودار پسینہ میرے اللہ سونے دی دھرتی تے دوسرا بند او دے ہاتھ وچ کنکر بول پے او دے ہاتھ وچ کنکر بول پے ہویا ٹکڑے چن اشارے تے او دے ہاتھ وچوں نکلیاں 5 نہراں جاواں صدقے مرشد پیارے تے اللہ اکبر. میرے استاد جی ہوں نا یہ جملہ 50-100 واری تو ضرور کہندے کہ ہاں جی لیکن میں ایک نہیں تو 2 واری نہیں 3 واری بس. ادھر میں طالب علم ہاں ادھر ویکھو نا ایویں اردا لائیاں میں آخیا او دے ہاتھ وچ کنکر بول پے ہویا ٹکڑے چن اشارے تے او دے ہاتھ وچوں نکلیاں 5 نہراں جاواں صدقے مرشد پیارے تے جے دی گل خدا دی گل بن دی جے دی گل خدا دی گل بن دی او دا سونا خلق تے ادب کرینا میرے اللہ سونے دی دھرتی تے واہ صدقے پیر امام دا دن وانگوں روشن راتاں نے واہ واہ صدقے پیر امام دا دن وانگوں روشن راتاں نے اچھی ذات دی اچھی بات دی اچھی شان دیاں کیا باتاں نے. جی جی ادھر ویکھنا سننا ذرا واہ صدقے پیر امام دا دن وانگوں روشن راتاں نے. ہمیں جملہ ایک ہی یاد رہ جاوے ادھر ویکھنا یاد ضرور کر کے جانا ہے. واہ صدقے پیر امام دا دن وانگوں روشن راتاں نے اچھی ذات دی اچھی بات دی اچھی شان دیاں کیا باتاں نے. او دے شہر جیا کوئی شہر نہیں او دے شہر جیا کوئی شہر نہیں جویں دسدا شہر مدینہ میرے اللہ سونے دی دھرتی تے. چوتھا بند آ گیا اللہ اکبر اللہ سونا چہرہ تے زلفاں کالیاں نے سونا چہرہ تے زلفاں کالیاں نے سونے خوب نورانی دند دس دے سونا چہرہ تے زلفاں کالیاں نے سونے خوب نورانی دند دس دے چٹے دند نورانی کلیاں نے موتی ڈبیاں دے وچ بند دس دے سونا چہرہ تے زلفاں کالیاں نے سونے خوب نورانی دند دس دے چٹے دند نورانی کلیاں نے موتی ڈبیاں دے وچ بند دس دے او دی کون اے کاری ریس کرے اپنے آپ کو وہی میں کہہ سکنا او دی کون ہوئے کاری ریس کرے جڑا حسن جمال دا زینہ
میرے اللہ سونے دی دھرتی تے اگلا جناب پنجواں بند تے اگے چھواں آخری ادھر ویکھنا کل نبیاں تے رسولاں وچ او دی ہو گئی بلے بلے آ کیوں جی اے جے ختم رسول پیغمبر کل نبیاں اتے رسولاں وچ او دی ہو گئی بلے بلے آ گھٹ رب نالوں ود جگ نالوں گھٹ رب نالوں ود جگ نا ہاں جی جی گھٹ رب نالوں ود جگ نالوں کل دھرتی تھلے تھلے آ کل نبیاں اتے رسولاں وچ او دی ہو گئی بلے بلے آ گھٹ رب نالوں گھٹ رب نالوں ود جگ نالوں کل دھرتی تھلے تھلے آ جنے جگ نو روشن کر چھڈیا وسراجا منیرا اللہ اکبر ادھر ویکھنا ذرا کل نبیاں اتے رسولاں وچ او دی ہو گئی بلے بلے آ گھٹ رب نالوں ود جگ نالوں جملہ یاد کرنا ہے گھٹ رب نالوں ود جگ نالوں کل دھرتی تھلے تھلے آ جنے جگ نو روشن کر چھڈیا او دی سیرت صاف آئینہ میرے اللہ سونے دی دھرتی تے آیا بن کے لال نگینا میرے اللہ سائیں دی دھرتی تے اگلی بات سن ذرا آخری جملہ کوئی پھل کلیاں کوئی چن آکھے ایتھے سورج دی چن بہا نہیں پہلے چند تو مراد پیارے آقا جی دوسرے چند تو مراد تسی ادھر ویکھنا ہاں ہاں جملے تے غور کرنا کوئی پھل کلیاں کوئی چن آکھے ایتھے سورج دی چن واہ نہیں لوگو حسن سونے دا انج سجیا کوئی اچھی لیندا سا نہیں کوئی پھل کلیاں کوئی چن آکھے ایتھے سورج دی چن واہ نہیں لوگو حسن سونے دا انج سجیا کوئی اچھی لیندا سا نہیں کٹھا کر کے سہن اللہ سوہنے کٹھا کر کے سوہن اللہ سوہنے دتا حسن دا ٹور سفینہ میرے اللہ سونے دی دھرتی تے آیا بن کے لال نگینا والضحى والليل ياسين طغى والضحى والليل ياسين طغى ألم نشرح سہنا سینا میرے اللہ سونے دی دھرتی تے تھوڑا حق بن دین کمی رہ گئی دس اللہ اے دوست دعا دی درخواست کر رہے ہیں میرے والدین واسطے دعا کرنا اللہ تعالیٰ ان کو صحت والی لمبی زندگی عطا فرمائے اللہ جنہ دے والدین فوت ہو گئے انہوں نے بخشش فرما دے
اور جنہ دے والدین موجود نے اللہ انہاں دیاں صحت نال لمبیاں زندگیاں فرمائے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم. ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ. ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار. رب اغفر وارحم وانت خیر الراحمین. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك واعفنا قبل ذلك. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اذهب الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما. اللہ جی سارے گناہ تے غلطیاں معاف فرما. تمام بیماراں نو شفاء کاملہ عاجلہ عطا فرما. اللہ ساری دنیا بھی بہتر بنا, آخرت بھی بہتر بنا. اللہ سونیا جڑے بیمار نے سب نو صحت دے دے. کسی دے والدین نے, بہنا بھائی نے, چھوٹے بچے نے, عورتاں مرد نے, پوری دنیا دے اندر جو جو بیمار نے سب نو صحت عطا فرما. ڈڈیال تے جناب باسی اتوں پچھوں اے جناب منڈی بہاوت دین دے اج کل بیٹی ہیں جی ساڈے بڑے محبت پیار والے, اور او انگلینڈ اندر بیمار ہے بچی بہت ہی زیادہ. انہاں دی والدہ رات ساڈے کول انہاں دی مشیرہ آئے دعا دی درخواست کردے سن کہ قاری صاحب جتھے جاؤ پروگرام تے دعا کریا جے اللہ بیٹی نو صحت عطا فرمائے. تیاں تے ساریاں ساجیاں ہوندیاں نے, میریاں ہون تہاڈیاں ہون. اللہ تمام بیٹیاں نو, تیاں نو, بیٹیاں نو اللہ صحت والی زندگی عطا فرما. اللہ نالیاں پریشانیاں تو محفوظ فرما کے رکھیں. ہر بیٹی دے اللہ نصیب اچھے فرمائی. جیدی دھی سکھی ادا جگ سکھی. اللہ سونیا ہر بیٹی نو سکھ اور چین عطا فرما. اللہ یا اللہ جنہ دے والدین فوت ہوئے نے میرے والدین سمیت اللہ فوت ہو جان والے نو کروڑ جنت الفردوس عطا فرما. اللہ سونیا انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا دے. اللہ راضی ہو جا, انہاں دے درجات بلند فرما دے. اللہ ساڈے نال بھی راضی ہو جا. اللہ لکھا دعاواں دی ایک دعا ہے اللہ سونیا جدوں تک زندہ رکھے بڑی ہی شان نال, جدوں مارے تے ماری پختہ ایمان نال. اللہ خاتمہ ایمان تے فرمائی, مرد ویلے کلمہ نصیب فرمائی. اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما. اور بھی جڑے دین دے مراکز نے, مساجد, مدرسے, اللہ انہاں نو دن دگنی رات چوگنی ترقی عطا فرما. اسی ایک بہت بڑی اسلامی یونیورسٹی 8.5 کروڑ دی جگہ ادا سودا کر لیا, 4.25 کروڑ چ ملی ہے, اور اتنے آغاز ہونے والا ہے کہ بچے دینی تعلیم دے نال ہاں جی CSS دے امتحان دواواں گے اس یونیورسٹی دے اندر. 850 تو اتنے نمبر لے کے میٹرک وچ سائنس کر کے بچے آن گے انشاءاللہ. کوئی جج لگے گا, کوئی DSP SP لگے گا, اعلیٰ عہدے تک پہنچن گے. اللہ سانو کامیاب فرما دے یا اللہ. اللہ سونیا اللہ نیکی دے جتنے کام نے جتھے کتھے شروع ہو رہے نے, شروع ہو چکے نے, چل دے پے نے, اللہ سارے نو قیامت تک قائم اور دائم رکھیں. قبراں چ پیانو سانو اور ساڈے دوستاں نو جڑے جڑے تعاون کردے نے اللہ ساریاں دا صدقہ جاریہ بنائی رکھیں. اللہ ان دیاں یونیورسٹیاں ایک وقت آوے ہر ضلع دے اندر علماء دیاں یونیورسٹیاں دا انعقاد کرن, وہ یونیورسٹی ایک نمونہ اور آئیڈیل بن جائے پورے ملک دے اندر. اور ہر بچہ ہے جی مرزائیاں نے جنہ دے خلاف ختم نبوت دی تحریک چلائی ہوئی ہے, انہاں کمینیاں دے وہ مرتد نے, لیکن انہوں نے 100 سال پہلے دا کام شروع کیتا ہویا اج. اور انہاں جیسا ایک اور مذہب ہے انہوں نے 100 سال پہلے تو پلاننگ بنائی ہوئی. اج جو انہاں بڑیاں عہدیاں تے 95% لوگ انہاں دے آباد اوتھے بیٹھے ہوئے نے. اللہ اکبر. اللہ ساڈی سوچ ہی کوئی نہیں, ساڈا خیال ہی کوئی نہیں ادھر جاندا سی, برکیف حرم چ دعا کر کے آیا. اللہ نے وہ سبب بنادا پیا, اللہ سونا مکمل بنا دے گا انشاءاللہ. اللہ تعالیٰ غیبی مدد فرمائے گا. دعا کرنا ہاں جی اللہ تہاڈا بھی آمین کہن نال صدقہ جاریہ بن جائے, قیامت تک قبراں چ پیانو بھی ثواب پہنچدا رہے. اللہ کامیابیاں دا ہمکنار فرما. یہ دین دے گلشن نے اللہ سونے آباد فرما, انہاں نو اللہ کامیاب فرما, اپنے غیب دے خزانے چو مدد فرما. اللہ سونے اے جتنے بھی لوگ بیٹھے نے اللہ سب دی حاضری قبول فرما. بڑی دیر ہو گئی, بڑا آزمایا, بڑا امتحان لیا انہاں دا. اللہ اس نیکی نو اپنی رحمت نال قبول فرما کے اللہ سونے معاف فرما دے. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي. آمين. اللہ